دا نشان بھول گئے او کعبہ تینو بڑا یاد ہے علی دا اٹھیا سارے ہاتھ سے امید ہے تو اسلام تو خیر ملن لو تو
ملدی سب من لیا نبی دا فرمان بھول گئے ترابی دا حکم یاد بلال دی اکرام سوال فرمالے جلدی جلدی 20 ماہ رمضان امام باغ باغ دعا زہرہ چکرہ مکتوبی کرنا